ساری زندگی لا یاری دونوا ایکو دادا ہے آپ خدا دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے باہا بچے رجو آیا ہی جوان اور چھوڑا گیا رب دا قرآن دے دنیا من گئی ہے شرک بھی جگدہ اٹھیا طوفان شرک بھی جگدہ اٹھیا طوفان اور رب دا قرآن لے کے آیا امام سید خانے اور رب دا قرآن لے کے آیا امام سید خانے وہ کیا ہر مسئلہ سمجھا وہ کیا ہر مسئلہ سمجھا وہ بھی جنت جو سونا تھا دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے باہا بچے جو آیا ہے جمال سونا بھائی حسین بھی آمان دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے مختصر دیا کلام امام صاحب کی نظر سبحان اللہ شیعہ پیارا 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 علامہ کی زر حیات میں گلو پیارا پیارا علامہ کی زر حیات میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو پیارا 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 علامہ کی زر حیات میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو پیارا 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 رب دا قرآن پڑھتا سارے آپ سبحان اللہ پیارا پیارا رب دا قرآن پڑھتا اشادیاں دا سن کے ایمان ٹھہردا ایمان ٹھہردا پیارا پیارا رب دا قرآن پڑھتا اشادیاں دا سن کے ایمان ٹھہردا باطل دے حق دی پہچان میں گلو پیارا پیارا علامہ کی زر حیات میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو مناج کی جان کے اتنی اونچی شان تو سن سن کولے انہیں سن کے بیان نو سن سن کولے انہیں سن کے بیان نو آزادیاں تے آیا یہ طوفان میں گلو اے آزادیاں تے آیا یہ طوفان میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو سیرا کامیابی والا سیرا کا بڑا شاندار مصرع ہے آپ کو سبحان اللہ سیرا کامیابی والا چھکتا امان سیرا کامیابی والا چھکتا امان بجتی ہے رانوں دے سن کے قرآن نو بجتی ہے رانوں دے سن کے قرآن نو ہر جاتے کرتا اعلان میں گلو ہر جاتے کرتا اعلان میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو پیارا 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 علامہ کی زر حیات میں گلو
آخری مصرع سارے ہاتھ چلو بلند آواز سبحان اللہ کانی میں نسدہ تیر تھے کمان دو کانی میں نسدہ تیر تھے کمان دو مشرق ایمین دے غلام الافان دو مشرق ایمین دے غلام الافان دو سوڑ کے توحیدی بیان بیدلا سوڑ کے توحیدی بیان بیدلا سن کے حدیث دے قرآن بیدلا پیارا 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 علامہ کی در حجاب بیدلا سن کے حدیث دے قرآن بیدلا الحمدللہ یہ ساڈا سالانہ پروگرام ہے جہاں تقریباً 14-15 سال تو ربیع الاول ہونا کدے 12 تو پہلے کدے 12 تو بعد اس دفعہ حضرت دے حکم دے نال 13 رکھی گئی ہے آج 13 ہونا اور تو 14ویں شروع اور پہلے الحمدللہ کئی دفعہ توحید تو ہے ہی ہے توحید نے موضوع تھے سیرت النبی صلی اللہ علیہ وسلم نے موضوع تھے پروگرام جلسے بیان ہونے ہوئیں اور انشاءاللہ آئندہ بھی ہونے راسن آج دا یہ پروگرام خاص طور پہ حالات میں تقاضے سامنے رکھ کے رکھا گیا ہے عظمت صحابہ کہ ایسا پتہ لگے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کے مقام کتنا شان کتنا رتبہ اور انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم ہوتے کہ کچھ اپنا قربان کیتا الحمدللہ اپنے انداز وچ حضرت مولانا آصف عثمانی بیان فرمایا شان صحابہ کیڑے پیارے انداز نال اور ہوں انشاءاللہ ساڑھے آخری مہمان جنہاں تسی الحمدللہ 20 سال تو جاننے ہو اور ہر مزید تعارف حضرت اکرم توحیدی صاحب نے کرا دیتا اللہ کریم نے انہاں علمی دولت نال نوازا اور علم نال اللہ پاک دل بھی دیتا بعضیاں علم ملنا تے دل نہیں ملنا گھر بیٹھے کمرے رہنے الحمدللہ انہاں اللہ پاک نے قرآن و حدیث نے علم بھی دیتا اور نال جرت آنا دل بھی دیتا جیڑے باطل نے جھوٹ نے گھر وچ پہنچ کے اساں جھوٹا کر کے حق نی دعوت دے کے آوے اللہ کریم انہاں دی عمر دراز فرمائے اس طرح پہلے توحیدی صاحب دعا کرے سارے دلوں دعا کرو اللہ ہر فتنے اور ہر شر تو بچا کے آخری سانس تک اللہ کریم اسی طرح اپنے قرآن اور اپنے پیارے پیغمبر نے فرمانی تبلیغ کرنے دی توفیق عطا فرمان اور اپنے فضل و رحمت نال حفاظت فرمان میں آخر انہاں دا بھی شکریہ ادا کرنا اور تسی تمام بھائی دوست احباب اس تھوڑی سردی وچ دور دور تو تشریف گھن آئے اللہ کریم تساڈا آنا بھی قبول فرمان اس دور وچ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کے خلاف لوگ گستاخیاں کر رہے ہیں بکواس کر رہے ہیں اس دور میں اساں چاہینا کہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نامت اپنے بچے نے نہ رکھا اپنے روڑا نے
اپنے چوکا نے نہ رکھا اور اپنی مسیطہ نے نہ رکھا. الحمدللہ ساڑھی مسجد نے کدے 45-50 سال تو پہلے تے نہ ہوئے مسجد سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. امیر معاویہ انجہار چاہینا کسی صحابہ کی عظمت مختلف انداز نال لوگوں نے سامنے کرا. پہلے محلہ حضرات بیٹھے سن, میں انہوں کی بھی گزارش کرے سن کہ اہلِ محلہ جتنے بھی ہیں اپنے جتنے کاغذات ہیں انہوں نے اپنے محلے کی نمائندگی کرنے میں لکھا کیتا کریں محلہ مسجد سیدنا امیر معاویہ. اپنے بچے کی پیدائش نے سلسلے اپنے شناختی کارڈ نے سلسلے اپنے بجلی نے بل لگانے نے سلسلے تاجے مسجد نے نائے نالے نال آمن جے نا کہنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنہیں خال المؤمنین پر الوزیادی و گفتگو کرنا. حضرت تشریف فرماون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عظمت مقام شان بیان فرمیسن. اللہ کریم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے دلو محبت کرنے کی اور انہوں سے جانا نچھاور کرنے کی بھی توفیق عطا فرمائے. ان حالات آئندہ آئین ہستا ہے انہوں نے عظمت اور انہوں نے شان اتر کی کرنی پوسی, جان بھی قربان کرنی پوسی. اللہ کریم پورا اتباع کرنے کی بھی توفیق عطا فرمائے اور جدو ضرورت پڑے اللہ انہوں نے خاطر جان قربان کرنے کی بھی توفیق عطا فرمائے. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اولئك هم الراشدون فضلا من اللہ ونعما واللہ علیم حکیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. انتہائی قابل قدر بزرگوں اور بھائیوں، اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے متعلق جتنے گمراہ کن نظریات انہاں وچ 4 قسم دیاں فکری غلطیاں اور فکری گمراہیاں بنیاد بندی ہیں. پہلی فکری گمراہی اور بنیاد، لوگ یہ سمجھ دیں کہ اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ تاریخی شخصیات ہیں اور ہر گمراہ کن نظریے دی اے بنیاد ہے. فکری گمراہی دی
پہلی بنیاد کے اصحاب پیغمبر تاریخی شخصیات، اس واسطے لوگ اصحاب رسول صلی اللہ علیہ وسلم نو تاریخ دیاں کتاباں وچ ویکھدے ہیں، حالانکہ اصحاب پیغمبر تاریخی شخصیات قطعاً نہیں، اصحاب رسول قرآنی شخصیات ہیں۔ تاریخ کیڑی چیز دا نام ہے؟ تاریخ ایک کباڑ خانہ ہے، اور کباڑ خانہ میں اچھے پرزے بھی مل سکتے ہیں تے ناکارا پرزے بھی ملتے ہیں، بیکار مال بھی ہوندا تے کم دا مال بھی ہوندا، لیکن اس دی پہچان واسطے بھی ماہر عالم دی ماہر آدمی دی ضرورت ہے جڑا انہاں پرزاں دی پہچان رکھدا ہوے۔ اس واسطے تاریخ دا پورا مواد محدثین دے نزدیک بھی، فقہا دے نزدیک بھی، اور تمام اہل اسلام دے نزدیک وہ ایک کباڑ خانہ ہے۔ اس دے مال دی پہچان واسطے ماہر محقق اور مدقق دی ضرورت ہے، جبکہ اصحاب پیغمبر ایک قرآنی شخصیات ہیں، اور انہاں دا مقام، انہاں دی شان کتاب اللہ نے بیان کی تھی۔ انداز میں ایسا سے بدل دیتے، میرا گلہ بالکل بند ہے، زخم بھی ہنتے، چل گرم ہو گیا تو چالی ویسی، تے مسئلہ رامن کوئی نہیں لگا، بے فکر رہو، جدہ تک اے مسئلہ بیان نہ ہوئے نا، جو مردے نہیں سن دے تقریر پوری ہوندی نہیں ہے۔ توجہ ہے نا، کیونکہ شرک دا مڈ اتھو شروع ہوندے، سنا لیا کہ چور دروازہ اے یہ سنا مندا کیتا، تے بات اشاعتی تا نہ ہو سا کہ مسئلہ توحید بیان ہی نہ ہوئے تقریرے چوتھے میں آمنے، لیکن ہے تھوڑی جی تمہید سن لو۔ قرآنی شخصیات، قرآن مقدس نے اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے 5 اوصاف ذکر کیتے ہیں، 5 اوصاف، انہوں 5 خصائص بھی آکھ سکتے ہو، 5 خصوصیات بھی آکھ سکتے ہو، انہوں میں چند موٹیا جہاں میں ذکر کردہ کہ اس کائنات میں کوئی ایسا امتی نہیں، انبیاء دے بعد کوئی یو جئی جماعت نہیں جس دا ایمان دی اللہ نے گارنٹی دیتی ہو بے، کوئی یو جئی جماعت نہیں، کوئی یو جئی گروہ نہیں، حتیٰ کہ زین العابدین ہو بے، امام باقر، جعفر، موسیٰ، کاظم، بڑے بڑے آئمہ، امام ابو حنیفہ، شافعی، مالک، احمد، امام بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، ابن ماجہ، نسائی، طحاوی، سب تے اللہ دیا رحمتوں میں، بڑے بڑے علماء، بڑے بڑے محدثین، جنید بغدادی، علی حجویری، شیخ عبدالقادر جیلانی، سلطان باہو، سب تے اللہ دیا رحمتوں میں
انہاں دے ایمان دے بارے اسی حسن زن رکھ دیا، انہاں دے تقوی تے پرہیزگاری دے بارے ساڈا حسن زن موجود ہے، لیکن اللہ دی طرفوں گارنٹی کوئی بھی موجود نہیں۔ گل اوکھی تو نہیں، اللہ دی طرفوں کوئی گارنٹی اس آسمان دے تلے اور اس زمین دے اتے صرف ایک جماعت محمد مصطفیٰ دی، اصحاب پیغمبر، جنہ دے ایمان دی اللہ نے گارنٹیاں دیتی ہے، جنہ دے ایمان دیا گارنٹیاں دیتی ہے، جنہ دا ایمان منصوص اور منصوص من الکتاب، اللہ دی کتاب اچ منصوص، اور گارنٹی شروع کی تو کیتی، شروع کیتا اولئک ہم المؤمنون حقا، اے شان فقط اصحاب پیغمبر دی، اولئک ہم المؤمنون حقا۔ علماء جان دیں اے حقا کے بے اولئک ہم المؤمنون، اے ہیں پکے مومن، اگے فرمایا حقا، یہ تاکید تے تاکید اتھے آندی ہے جتھے کوئی منکر موجود ہو بے، کوئی شک کرنے والا موجود ہو بے، اس وقت کوئی منکر نہیں، جنہا صحابہ رسول دے ایمان دا ابو جال بھی منکر نہیں، اتبا تے شیبہ منکر نہیں، انہاں نو تو دشمنی یہ آئے جو ایمان گھن کیوں آئے، بول انہاں نو تو یہ دشمنی آئی، لیکن اے منکر آمن والا آئی، اس بات سے اللہ نے مومن اتنے بھی من گیا، اولئک ہم المؤمنون، اگے جڑا حق کا ذکر کیتا ہے، اس حق کا اے صحابہ دے منکر دے سیرے چ سٹ ماری ہے، اولئک ہم المؤمنون حقا، کہ اہن پکے مومن، یعنی جڑا انہ دے ایمان شک کرے او کافر بھی بنسی پکا، انہ دے مومن شک نہیں اور انہ دے منکر دے کافر ہومن شک نہیں، حقا۔ پھر اتنے نہیں چھڑیا، قرآن پڑھو، یہ عجیب گل ہے، قرآن شروع کیتا جدو آیت حقا پکے مومن، پھر انہاں دے عنوان اور درجے مقرر کیتے، فرمایا ہجرت تو پہلے مومن ہجرت کیتی ایمان واسطے، ہجرت تو بعد امتحان بدر آیا، احد آیا، حنین آیا، عذاب آیا، فتح مکہ آیا، صلح حدیبیہ آیا، ایک ایک سٹیپ تے اگر پورا قرآن مطالعہ کرو، قرآن مقدس نے اس لفظ نو ضرور ذکر کیتا، بدر دے مجاہدین دا تذکرہ کیتا، فرمایا المومنین، احد دا تذکرہ کیتا، فرمایا المومنین، عذاب دا تذکرہ کیتا، المومنین حدیبیہ دا تذکرہ کیتا، المومنین فتح مکہ دا تذکرہ کیتا، المومنین اور حنین دا تذکرہ کیتا، المومنین پیغمبر دی حیات دا تذکرہ کیتا، المومنین پیغمبر دی وفات دا تذکرہ کیتا، المومنین قیامت دا تذکرہ کیتا، میدان حشر دا تذکرہ کیتا، تے فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، اتھے بھی ذکر کیتا ہے پکے مومن، ہر سٹیپ تے ذکر کیتا کہ اے پکے مومن، ایک ایک سٹیپ تے ذکر کیتا، اگر ساریاں ایتا پڑھا تے بڑا وقت لگ سی، صرف عنوان دے بڑا مقصد ہے، ایک ایک سٹیپ تے ذکر کیتا، اے پکے مومن، اور وجہ اے ہائی اللہ نو پتہ ہے کہ نہ دے دشمن وار کن کرنا ہے،
اور دھوکہ لوگاں نو کہہ دے بنا. اس واسطے صحابہ دا اس ایمان دا بھی تذکرہ کیتا یوم لا یخزی اللہ النبی. فرمایا او دن جس دن اللہ نے اپنے نبی دی کانڈ نہیں لگن دے بنی. وہ کیڑا دن ہے؟ یوم لا یخزی اللہ النبی. نال ذکر کیتا والذین آمنوا معہو. صرف آمنو نہیں، معہو معیت والے مومن، صحبت والے مومن. جس طرح پیغمبر دے قریب رسوائی نہیں آ سکتی، اسی طرح پیغمبر دے صحابہ دے قریب بھی رسوائی نہیں آ سکتی. ایک اے گارنٹی دیتی. اے صحابہ دی او خصوصیت ہے جڑا کسے امت نو نصیب نہیں ہوئی، نہ اس امت دے افراد نو نصیب ہوئی ہے. اے صرف اس امت دے اوائل اور پیغمبر دے صحابہ نو نصیب ہوئی ہے. نمبر 2، تسی بھی عمل کر رہے ہو، اسی بھی عمل کر رہے ہیں. بڑے بڑے عملہ والے گزرے، کسے دے عمل دے قبولیت دی گارنٹی نہیں ہے. کوشش ہے لیکن گارنٹی. حسن ظن ہے، امید بھی ہے، حسن ظن بھی ہے، لیکن اللہ دی طرفوں گارنٹی نہیں ہے. پورا قرآن پڑھو، صرف جماعت صحابہ دی ہوئے کہ جنہ دی قرآن نے عمل دے قبولیت دیا گارنٹیاں دیتی ہیں. انہاں دا عمل کر کے رہن. یبتغون فضلا من اللہ ورضوانا. یا اللہ کی ہوئے پھر کہ لقد رضی اللہ. یبتغون فضلا من اللہ ورضوانا. لقد رضی اللہ، اللہ سو چاہیے. او میں نو راضی کرنا چاہندن اپنے اعمال نال، تے میں نے اپنے اللہ ہمن دی قسم میں انہاں تے راضی ہاں. عمل قبول ہویا یا نہیں ہویا؟ ایک خصوصیت فقط جماعت محمد مصطفیٰ دیئے، اور کسے نو اے شان نہیں ملی. نمبر 3، عمل تسی بھی کر رہے ہو، عمل اسی بھی کر رہے ہیں. عمل علماء بھی کیتے، فقہاء، متقین، بڑے بڑے اللہ علیہ عمل کر کے گئے، لیکن ظاہر دیتے گواہ سی ہاں دل دی گل اندر اور باطن دی شہادت کسے دے بارے بھی نہ دے سکتے. تسی دے سکتے ہو؟ کئی ہو جائے ہوں دن 80 سال تک مولوی بن کے رہن تے بعد پتہ لگے انہاں دا خطرہ بھی کوئی نہیں. ہندوستان چوائن جاسوس کئی ہو جائے پیران دا تو اکثر خطرہ کوئی نہیں ہوتا، اکثر فارغ ہے. کیونکہ وہی جوگی ہندوستانی جوگی کیوں پریشان ہو گئے؟ تھوڑے بچی پیران لی بیماری ہے، بڑے دیہاڑے ہو گئے ہیں تے آج میرے ہتھے چڑھے ہو لیٹیا ہے. جتنیاں بوٹے آج نکلے ہوئے نا سارے مار کے اٹھ سا انشاءاللہ، خالد فصل باقی ہو سی. توجہ ہے نا؟ تسی کچھ بول سو تو میرا گلہ بھی چل سی. کسے دے اندر دی گارنٹی صحابہ دی جماعت ہو بے جنہ دے ظاہر نو اللہ تھوڑا بیان کیتے، جنہ دے ظاہر دیا گارنٹیاں اللہ تھوڑیاں دیتی ہیں تے اندر تے باطن دیا گارنٹیاں زیادہ دیتی ہیں. یہ صرف عنوان دے رہی ہے. قرآن دا مطالعہ کرو اور بے شمار ایتا مل سے بہت دیتیاں. وجہ صحابہ دا ظاہر اتنا پاکیزہ آئی، اتنا واضح، اتنا بے غبار رہی کہ آج تک کسے صحابہ دے ظاہر تے اعتراض کرن دی جرات ہی نہیں کیتی.
انہوں نے ظاہر تے کسے اعتراض کرن دی اتنا صاف ہے آج تے کسے جرات نہیں کیتی تاریخ اٹھا لو اس وقت دی تاریخ یا بعد دی تاریخ دشمن حملہ کیتا تے انہاں دی نیت تے کیتا دشمن حملہ کیتا انہاں دے باطن تے کیتا دشمن حملہ کیتا انہاں دے اندر تے کیتا ظاہر کی اتنا پا کے عروہ ابن مسعود حالے تک مسلمان نہیں ہویا حدیبیہ دے مقام تے گیا اصحاب پیغمبر دا طریقہ ویکھا اور اصحاب پیغمبر دی مجلس ویکھی واپس آیا مکہ مکرمہ آیا اور اتنے آ کے اس تقریر کی تھی اور فرمان لگا ایوہ الناس یا معاشرہ قریش او قریشیو میں روم بھی گیا فارس بھی گیا بڑے بڑے بادشاہ منو بیکھیا انہاں دے بزرانو بیکھیا لیکن واللہ ما رأیتو مثل اصحاب محمد بڑے بڑے بیکھے لیکن محمد جے صحابہ جی یا کسے نو نہیں بیکھا یہ دشمن گواہی دے رہی ہے مسلمان نہیں اور صحابہ دا ظاہر بیک کے متاثر انجویا کہ مار آئی تو مثل اصحاب محمد میں محمد دے صحابہ جیا آج تک بندہ نہیں بیکھا بادشاہ روم جاسوس بھیجا بڑا عرصہ ریا جاسوس کہ عرب دے بوریا نشین ایک اور لوگن کہ جتے رخ کرن ہواما بھی نہ راہ دے دین جتے رخ کرن جنگل دے درندے بھی نہ دے احترام کر دن اے ہیں کون بلکہ رومیہ بھی تواریخ اٹھا کے بیکھو صحابہ دے بارے مشہور ہوگی آئی کہ انسان نہیں جن رومی کیا دیا نے انسان انج نہیں کر سکتا جڑا ایک کباب پہ کر دے جن انہیں جو مشہور ہے ایک دو ڈرامہ نہ سیاکھ دیا وہ بندہ ریا اس راتی بیکھے تے دن بیکھے واپس جان لگا تے دو جملے آکھے بادشاہ نو پوری اپنی سی آئی ڈی دس رہی ہے اگدے یار میں انہوں نے بیکھے تو ہم بن نہار فرسانا و باللیل روحبانا بن نہار فرسانا و باللیل روحبانا میں انہوں نے بیکھیا انہوں دی زندگی دا خلاصہ ہے بے جے دن ہو بے تے گھوڑا دیا کنڈا تے ہوندن گھوڑا دیا پیٹھا تے ہوندن تے رات ہو بے تے تنہائیاں بچ رب دے سامنے روندن انہاں دی رات رومن بچ گزر دیئے روبانا اور دن توحید دے دشمنہ نال لڑن بچ گزر دے انہاں دا وہ دن رات ہے یہ دشمن دی شہادت ہے اپنا دی نہیں میں آکے ظاہر اتنا مقدس آئی کہ کسے دشمن نو بھی شک اعتراض نہیں اعتراض کیتا ہے تے اندر تے کیتا ہے تے میرے رب نے بھی صفائیاں دیتی ہیں تو اندر دیا دیتی ہیں اتنا ظاہر دیا نہیں دیتی ہیں فرمایا کاتبہ فی قلوبہم الایمان کاتبہ فی قلوبہم انہاں دے دل وچ ایمان کاتبہ پیغمبر تو بھی نہیں لکھایا پیغمبر تو بھی نہیں لکھایا پیغمبر دی لکھت بھی ہوئے وہ بھی مٹ سکتی وہ بھی پرانی ہو سکتی کیونکہ پیغمبر بھی مخلوق ہے مخلوق دی لکھت بھی مخلوق ہے وہ پرانی بھی ہو سکتی وہ مٹ بھی سکتی اس واسطے فرمایا انہاں دے دلاتے لکھا گیا الایمان ایمان بھی نہیں لام ذکر کیتا کامل ایمان تے لکھایا کس کاتبہ فرمایا اپنی قدرت دی قلم نال لکھے اپنی قدرت دی اے دلالی گل اندر دیئے یا باہر دیئے
کاتبا فی قلوبہم انہاں دے دلاں وچ لکھے ہے اللہ اس وچ کے راز ہے اللہ دے پیغمبر تو لکھا میں معلم تو وہ آئی استاد تے محمد مصطفیٰ ہے انہاں کو کیوں نہیں لکھایا اچھا کہ فرشتے تو لکھا میں آچا کرامن کاتبین نہیں بیٹھے ہیں جنہاں کو رجسٹر موجود ہے تو انہوں پتہ ہے نا کوئی نہیں پتہ یہ موٹا تے فرشتے کو نہیں لکھ دے انہاں تجھے لکھا میں نہیں فرمایا اس واسطے مخلوق دیاں لکھتا مٹ سک دیاں تے لا تبدیل لکلمات اللہ جتے رب لکھے او مٹدا نہیں یہ رب لکھے تے او مٹدا انہاں دے سینے بچ ایمان کس لکھے ہے کس لکھے ہے کس لکھے ہے اندر دی گل ذکر کیتی تے فرمایا ایمان لکھیا کائنات زور لگا بے انہاں دے دلاں وچوں ایمان نکل نہیں سکدا مٹ نہیں سکدا کاتبا اور اسے نو فرمایا حبب الیکم الایمان وزینہ پڑھو سارے حافظ ہو لیٹیا لے زینہ فی قلوبکم حبب الیکم الایمان ایمان بھر دیتا ایمان پورے دا پورا محبوب بنایا یعنی ایمان انہاں دے دلان دا عاشق ہو گیا تو نہیں سمجھا حبب الیکم الایمان ایمان انہاں تے عاشق ہو گیا ایمان انہاں تے عاشق ہویا حبب الیکم الایمان وزینہ زینہ مزین کیتا ایمان نو سونا کیتا ایمان نو ٹھہا دیتا ایمان نو کس وچ فی قلوبکم تھوڑے دلان دے بچ سبحان اللہ ایمان سونا ہے کہ نہیں اچھے بولو ایمان نور ہے نورہم یسعی بین ایدیہم ایمان دا نور ہے نا نورہم یسعی بین ایدیہم ایمان نور ہے آکھنا ہے چاہی دائی کہ صحابہ دے دلہ میں ایمان آیا ہے نا دل سونے ہو گئے توجہ ہے نا صحابہ دے دلہ میں ایمان آیا تھے دل سونے ہو اللہ انج نہیں آکھا انج نہیں آکھا فرمایا ایمان صحابہ دے دلہ میں آیا ایمان سونا ہو گیا زینہ ایمان نو مزین کیتا صحابہ دے دل اتنے پاکن ایمان ڈھکئی انہاں دے دلہ میں سونا لگئی اتھے آکے تُسی بھی آدھے ہو پاوے ہر کوئی تے چھکاوے کوئی فرمایا ایمان آیا ایمان خود سونا آئی پر دل اتنے سونے کیتے امتحان اللہ قلوبہم للتقوی امتحانہ دا معنی ہوتا ہے مانجنا سمجھ دے ہو اللہ انہاں دے دلانوں مانجے تے امتحان اللہ مانجا بھی اللہ آپ ہی ایک ہوں دے دھومنا تے ایک ہوں دے مانجڑا فرق ہے جس برتن چ دودھ پامنا ہو بے تے ساڑیاں ماما بہنا اس برتن نو مانج دیا توجہ ہے نا اس نو کیا کر دیا مانج دیا آج چلو تقریری انداز نہیں تھے پھولے پھولے گل سن لو اس نو مانج دیا کیوں کہ اسے پومنا ہوں دے دودھ تھوڑی جہی بور آئے جاوے لسی دی کھٹین دی کسی اور چیز دی تے دودھ پھٹے بہندا اس واسطے وہ صرف دھون دیا نہیں اس نو آج کل تارے تے پرانے زمانے کچے ہوں دی ہے اس کچ نال مانج کے پھر اس نو سک دیا
کہ کسے چیز دی بو نہ ہو بے. اللہ فرمائے امتحان اللہ میں اپنی قدرت نال انہاں دے دل نو مانجیا. اللہ تو کیوں مانجیا؟ فرمایا کرا الیکم الکفر والفسوق والعصیان. اے ترائے چیزاں دی بدبو کفر فسوق عصیان اے ترائے چیزاں دے معاملے وچ انہاں دے دل نو انج مانجیا کہ انہاں دلاں وچ نہ کفر دی بو آ سکدی ہے نہ فسق دی بو آ سکدی ہے نہ عصیان دی بو آ سکدی ہے. فسق دی بو نو دور کیتا عصیان دی بو نو دور کیتا کفر دی بو نو دور کیتا. باقی معاملہ وچ محفوظ ہیں لیکن انہاں ترائے معاملہ چنہ دے دل محفوظ ہیں. گل ذرا سمجھ کے سنو. باقی معاملہ چ محفوظ ہیں تینا ترائے معاملہ چنہ دے دل صاف کر دیتا مانج مانج کے صاف کیتا. لہذا صحابی دے دل وچ کدے کفر دی بو بھی آ سکدی فسق دی بو بھی آ سکدی عصیان دی بو بھی آ سکدی نہیں. یہ ہے امتحان اللہ قلوبہم للتقوی. اندر دی گل ذکر کیتی انہاں دے دلاں وچ نہیں آ سکدی. جے بھول گئے تے الگ مسئلہ ہے لیکن قصدن عصیان بھی نہیں فسق بھی نہیں اے بوا نہیں آ سکتی یا تے اللہ پھر کیا کیتا فرمایا اے مانج کے نا حبب الیکم الایمان زینہ فی قلوبکم. اس نو تواڈے دلاں وچ ٹھہا دیتا چھکا دیتا سجا دیتا ایمان نو سونا کر دیتا. ظاہر نو کم بیان کیتا تے اندر نو زیادہ بیان کیتا. اور دیکھو فرمایا تراہم رکان سجدہ. تراہم رویت دا تعلق ظاہر نہ لے. تراہم تو بیکھو مخاطب تو بیک جتے تیریاں نظرہ جاندی ہیں تو بیک. تراہم رکان سجدہ تو بیک سے رکوع وچ رکوع نظر آندے کہ نہیں تو بیک سے سجدہ سجدے وچ رکوع و سجدے وچ بیک سے. ہون مسئلہ رہ گیا بچوں دا کہ انہاں دے رکوع کس واسطے انہاں دے سجدے کس واسطے. اے مسئلہ رہ گیا پر میں میں دس دینا انہاں دے رکوع انہاں دے سجدے انہاں دے قیام انہاں دیاں تسبیحاں او ہیں کیوں یبتغون فضلا من اللہ. اتھے ان نظر نہیں جاندی یبتغون فضلا من اللہ. اے جو کم بھی کر دین انہاں دا دل تلاش کر رہا ہوندہ ہے فضلا من اللہ. اللہ دا فضل تلاش کر دین. اے تیسرا عنوان. چوتھا عنوان ہے بے کہ پہلے انبیاء بس دے اللہ نے جڑے اوصاف دے کلمات ذکر کیتے توجہ ہے. پہلے انبیاء واسطے جڑے اوصاف ذکر کیتے کلمات اصحاب محمد دی شانت اللہ کلمات اوہی لے کے آئے. شان دا فرق ضرور ہے کسے دھوکہ نہ لگے. ساری کائنات ملے کسے نبی دی شانوں نہیں پہنچ سکتی لیکن کلمات اللہ اوہی لے کے آئے. مثلا فرمایا آتینا ابراہیم رشدا. آتینا ابراہیم رشدا. اسا عطا کیتی ابراہیم نو رشدا. کہ لفظ آیا رش رشدہ زمانہ ہدایت نہیں ہوں. خیال کر خطیبہ لے ڈاٹ میرے سامنے نہ لا. وہ خطیب تو ان بلائی رکھتے ہیں. رشد زمانہ ہدایت. آتینا ابراہیم رشدا. ابراہیم نو پختگی عطا کیتی. کی عطا کیتی
بول سے دے میں چل سب کی عطا کی تھی پختگی پختگی رشد رشدہ کو لوں امام قرطبی آلوسی لسان العرب سارے بزرگاں لکھا کہ رشدہ آتن اس چٹان تے پہاڑ دے اس حصے نو کہ تسی سارے زور لاؤ او اپنی جھاتو ہلے نہیں وہ اپنی جھاتو ترٹے بھی نہیں تھے ہلے بھی آتینا ابراہیم رشدہ ابراہیم نو پختگی عطا کیتی پکا کر دیتا بادشاہ نال بھی ٹکر لے گیا یا رشدہ تے پیر نال بھی ٹکر لئی کیڑے پیر نال آذر نال آذر بہت بڑا پیر گدی نشین ہے اس نال بھی ٹکر لئی اور پختگی ایو جائی آئی کہ آگے بھی چلا گیا لیکن پیر تے ٹنگاں کمیاں نہیں توجہ ہے کوئی نہیں تھوڑی توجہ کرو تو میں گل کرا آتینا ابراہیم ہدایت کمال نہیں ہدایت تے پکا ہو مننا کمال ہے پختگی کمال ہے ورنہ تو آمنو ثم کفرو ثم آمنو ثم فاستحب العمی علی الہدا ہدایت تے آمنا کمال نہیں ہدایت تے پک جانا پکا ہومنا اے کمال ہے ابراہیم دی شان لفظ ہے رشدہ ہوا رشدہ آئی کہ اعلان کیتا بدا بیننا وبینکم العذاب والبغضاء حتی تؤمنوا باللہ سارے پریشان ہو گل مشکل تو نہیں بن گئی اونچے بولو حیران تو سارے ہو گئے کوئی سوکھا مضمون شروع کرا ایتھے تھوڑا جی میں تھوڑی ٹیونیں کر لما بدا بیننا وبینکم العذاب حضرت ابراہیم ڈنکے دی چھوڑتے اعلان کر رہے ہیں او قبر دے پجاریو ہاں مشرکو او غیر اللہ دے سما دے عقیدے رکھن والے ہو جنہاں دا عقیدے کہ بابے بھی سن دے ما فوق الاسباب انہاں دے سما دے عقیدے رکھن والے ہو آؤ بدا بیننا وبینکم العذاب تھوڑے تے ساڑے سامنے دشمنی دا ہٹ آ گیا اور صرف دشمنی نہیں بل بغض بھی آ گیا تسی میرے دشمن میں تھوڑا دشمن میرے دل میں تھوڑا بغض تھوڑے دل میں ہوبے تے بھامے نہ ہوبے ایک کدو تک راسی 4 مہینے نہیں ختم بخاری تک نہیں ربیع الاول دے تقریراں دے پیسے وصول کرن تک نہیں اللہ کرے تینوں سمجھ آپے آلے توحید تو چندے تے فیصہ لیمن تک نہیں کدو تک حتی تؤمنوا باللہ وحدہ اے دشمنی دا حد تے بننا انہیں جب تک ایمان نہیں لے آندے کہ سنن والا وحدہ دیکھن والا وحدہ داتا اکیلا تؤمنوا باللہ وحدہ مشکل کشا اکیلا حاجت ربا اکیلا جب تک اے نہیں مندے اس وقت تک تھوڑی ساڑی کے راسی حتی تؤمنوا باللہ وحدہ اے رشدہ اے وہ پکا پن تے شروع کی تو کتی دشمنی مالا یسمعو بلا یبصرو بلا یغنی عنک شیئا
हल यस्माऊनकुम इज़ तदऊन इन्नका अंतस समी, इन्नका अंतस समी। शुरू इतू कीता कि बाबा जी जिन्हां दियां कबरां ते जाके या जिन्हां दियां मूर्तियां बना के तमासील बना के जिन्हां नू तू पुकार रही है ना, ए सुनदे भी नहीं, ए बेदे भी नहीं। ला युगनी अनका शैया, ए जरा बराबर मुश्किल हल कर सकते भी नहीं। यो मसला शुरू किया ते नाल जिक्र किया इन्नका अंतस समीउल अलीम। आए लोगो हर दी पुकार नू सुनन वाला ए सिर्फ मेरा रब है, हर एक दे हाल नू जानन वाला ए सिर्फ मेरा रब है। इस मसले की वजह से दुश्मनी आ गई। तुसी भी कर सो, मुश्किल है। ए रुशदा आतैना इब्राहीमा, बुज़दिल्ला ले माने ना किते करो, रुशदा दा माना पक्का कर दिता, जमा दिता हिदायत ते, तसल्लुब अता किता। आए असहाबे मुहम्मद मुस्तफा फरमाया उलाइका हुमुर राशिदून। ओही कलमा जिक्र किया राशिदून, ते ओ राशिदून किन जाए, ये भी कदे सुना नहीं। हजरत अब्दुल्ला इब्न उमर मुस्लिम शरीफ की हदीस है, एक बंदे आखा भाई फलाना बंदा तुहानू सलाम पिया देंदा है। लेटी वाली तवज्जो है, नाराज नहीं थी बैठे। फलाना बंदा तुहानू सलाम देंदा है, आखे मेरे सलाम ना आखे, मेरा जवाब ना दे में, क्यों? समेत अन्नहु बिदइयुन, समेत अन्नहु बिदइयुन। मैं सुने हैं कि ओ लल्लोड़े, ओ बिदती है, बिदती है। समेत अन्नहु कद अहदसा, मैं सुने हैं उस बंदे बिदत की थी, ते जेड़ा बिदत करे मुहम्मद दा सहाबी उसदे सलाम दा जवाब नहीं देंदा। एह उलाइका हुमुर राशिदून, राशिदून, राशिदून दा माना कुर्तुबी कीता अल इस्तिकामत अलल हक मअत तसल्लुब फीहे, हक ते जम मनना ते पूरे ईमान दे जज्बे नाल जम मनना, पक्का हो के तसल्लुब नाल जम मनना। तसल्लुब विच भी तकल्लुफ है, जप्पा पा लबना ते पक्का ईमानदारी दे उस जज्बात दे नाल जमना। इसनू आदन अर्राशिदून। पक गए, सक्का बाप मर गया है भी नाथ खान चाचा ख्वाजा अबू तालिब, मजाक नहीं कर रहे आप। 80 अशार अबू तालिब ने एक कसीदे च मौजूद है। बड़ा नाथ खान, नाता पढ़ने वाला चाचा, मीलाद मनावन वाला चाचा, शैब अबी तालिब जान वाला चाचा, पैगंबर करीम दे नाल जेला कटण वाला चाचा, गिरफ्तारियां देवन वाला चाचा, ते मक्के दा ख्वाजा, मक्के दा पीर, सारा दा सरदार, मक्के वाला दा सरदारा दा भी सरदार अबू तालिब मर गई है। ये हुण मेरी गल नहीं, अबू तालिब दे पुत्र दा नाम है अली उल मुर्तजा। जान दे हो ये नारे हैदरी तो शौक ना लेंदे हो, जरा मसला ही हैदरी बन। ये हैदरी मसला ते ज़रबे हैदरी आ रही है। हजरत अली रजी अल्लाह ताला अन्हो आ गए नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल। हुण जरा लफ्ज़ सुने, अजकल ते लोग पढ़ाए जेड़ा मार बने ना वत उस मुशरिक बेचारे कुछ ना आखो। और थोड़े तो माशाअल्लाह मौलवी जी दे आदन ए बिदती है, ए मुशरिक है,
تے مرن تو بعد وقت اس دے جنازہ دے وچ آپ وجہ کے شریک ہوندے ہیں، پھر کلپ جاری کر دیں فلانا بزرگ بھی مر گیا، فلانا بھی مر گیا، اے بھی بڑا نیک ہے، اے بھی بڑا نیک ہے، انہاں بے حیاواں نو بھی سوچنا چاہیے۔ اے مر گیا ہی خواجہ ابو طالب، اس نے ذرا گرم پا، مر گیا۔ حضرت علی آئے، آگ دے یا رسول اللہ ان عمک الزال، ان عمک الزال، دوسری روایت الشیخ الزال، اللہ دے محبوب تھوڑا کافر کھتری چاچا مر گئی ہے۔ انج نہیں آکھا انا ابھی، یہ بخاری پڑھ رہا، صحیح ابن حبان مسند احمد، انج نہیں آکھیا انا ابھی قدمات میرا ابا جی فوت ہو گئے، نہیں، انا عمک الزال قد ماتا میرا گمراہ چاچا مر گئی ہے، اے مانے اولائکا ہم الراشدون، ان دے پکے ہو گئے، ان دی توحید رچ بس گئی ہے کہ اپنے ابے دا بھی لحاظ نہیں، مشرک مر گئی ہے، آخر یا رسول اللہ تھوڑا گمراہ چاچا مر گئی ہے، تے اگے اللہ دے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا ٹوہا گڑا کھٹو تے چاچے نو دب چھوڑو، کوئی جنازہ نہیں۔ اولائکہ ہمر، بڑو درود پاک۔ باپ ملن واسطے آیا تے باپ بھی عام نہیں، پورے قریشیاں دا سردار ہے۔ اے خطیبہ تو سن دے ہو، تے اپنی بیٹی دے بستر تے بامن لگا، 450 کلومیٹر سفر کر کے آیا تے بامن لگا تے بیٹی تلو بستر چھک لیا۔ اپنے مولویوں تو پوچھئے جڑا دن اخلاق کی خلاف ہے، یہ اخلاق نہیں، لے جا بڑا سخت ہے، طرز بڑی سخت ہے، اینا تو بھی جڑے دل دے کالے نا، اینا مولویوں تو بھی پوچھا کرو، دل دے کالے، توجہ ہے نا، یہ اخلاق کے خلاف ہے، لے جا بڑا سخت ہے، تے اے جڑا کام کیتا ہے ام حبیبہ ایک ہے ہو سی، پیو ملن آستے آیا تلو بستر چک لے، اگے آگ دے بیٹا مسئلہ کے وے بستر کیوں چھکے آئی؟ ابو سفیان پوچھتا، اس وقت تک رضی اللہ نہیں پڑھا، کلمہ محمد دا نہیں پڑھا صلی اللہ علیہ وسلم، پوچھتا بیٹا بجا کے بستر کیوں کھچے آئی؟ اکھے ابا جی سچی گلے، انت المشرک، انتل والمشرک نجاسن، تو مشرک ہے تے مشرک پلیت ہوندے، ابا ہے پر مسئلہ نہیں چھپدا، ہے تو مشرک تے مشرک پلیت ہوندے، میرے نبی دا بستر پاکے، کوئی پلیت پاک پیغمبر دے پاک بسترے تے نہیں بائے سکدا۔ اے مانے اولائکا بول ہم الراشدون، اور سن حضرت عبداللہ ابن مسعود ہے، انہوں ایک شاگرد دسا بھی او جڑی محلے علی مسجد ہے نا، آج اتھے ایک میں نما کام بیکھے، مسرت دارمی نما کام بیکھے، کیا بیکھے؟ اکی اتھے سوپی کٹھے پہ چند محلے آلے، تو ایک کوئی صوفی صاحب درمیان اچھے تھے، وہ آدھے اتنی دفعہ درود پڑھو، پھر وہ درود پڑھ دے، پھر آدھے اتنی دفعہ الحمدللہ پڑھو، پھر اچھا اچھا الحمدللہ پڑھ دے، پھر اتنی دفعہ دے اللہ اکبر پڑھو، وہ پڑھ رہے نے، سمجھی دے دفعہ ہونا، وہ پڑھ رہے نے۔ حضرت عبداللہ ابن مسعود فرمایا ہون میں نو دسے ذرا، ہون او صوفی آمن تے میں نو دسے، یاد ہے نا اولائکہ ہمر
صحابہ دی شان پچاونا بڑی اوکھی ہے. اولئک هم الراشدون. آگے حضرت عبداللہ ابن مسعود شاگرد دسیا او جی صوفی تو پھر مسجد کٹھے نہیں. آگے مسجد چاہے آکے اعلان کیتا ایوہ الناس، اوے لوگو جان دے آؤ مینو میں کونا سارا دیکھا. حضرت عبداللہ ابن مسعود فرمایا میں او بندہ نے جس کول پیغمبر دا لوٹا طہارت والا اور پیغمبر دا انزا او زمین نو نرم کرن والی سلاق او بھی میرے کو لائی، اور میں او بندہ نے باہر دا بندہ کوئی مدینے آ بیا اس نو اے نہیں پتہ لگتا کہ رسول دے گھر دا بندہ ہے یا باہر دا بندہ ہے، وہ فرق نہیں کر سکتا. اور فرمایا او لوگو اتیتم ببدعت ظلمہ، بہو اندھیری بدعت لے کے آیا ہو، حالے تک رسول پاک دے کپڑے پہ ہوئن او بھی پرانے نہیں ہوئے، آپ دے کھامن دے برتن لم تکسر او بھی نہیں ٹوٹے، اور اتنے جلدی تسی گمراہ ہو گیا ہو. تسا میں نے اے دسو تسا زیادہ پڑے ہوئے ہو یا محمد دے صحابہ زیادہ پڑے ہوئے ہیں؟ توجہ ہے؟ تسی زیادہ علم رکھ دیا ہو یا محمد دے صحابہ زیادہ پڑے ہوئے ہیں؟ اسا نبی دے نار رہا، اے حیات تے اے طریقہ اللہ دے رسول نے سکھایا تے ان ذکر دیا مجلسہ، اور اے ترتیب اللہ دے رسول سانو نہیں دسی. اس واسطے خبردار حضرت عبداللہ ابن مسعود نے ڈنڈا لے تے ایک ایک صوفی نو پایا نے مسجد تو کر دیتا، مسجد اچ بامن نہیں دیتا. اے مانے اولائک هم الراشدون، بجلیاں تو مسجد صاف کر دیتی. حضرت عبداللہ ابن عباس سے حضرت عبداللہ ابن عمر ہے آخر عمر نابینا ہو گیا، اکھا چلیاں گئیاں. یہ جڑا آج کل لوگاں علاج کٹے حضرت عبداللہ ابن عمر نو پتہ کوئی نہیں. انہاں آکھیا کہ آزان سن کے تے اے کرو تے اے جیا نسخہ نے بھی بندہ اندھا کے دے نہیں ہوں. حضرت عبداللہ ابن عمر آخر عمر نابینے ہو گیا. فتنے تو انہوں سمجھ بھی آئیے کہ نہیں. انہاں دے دل انہاں دے زمانے سے یہ نسخہ کوئی نہیں، یہ نسخہ تے ہندوستان چشائے ہوئے. انہاں آئے ایک مسجد نماز پڑھنا سے تے صوفیاں دا گروہ اتھے بھی کٹھا آئی. اللہ ہدایت دے وے صوفیاں سارا اتھے بھی کٹھا آئی، اتھے بھی وہی کرتوت شروع. حضرت عبداللہ ابن عمر اپنے شاگرد رو آنکھ دینے کون ہیں اکھے صوفی رو کوئی ذکر شکر کر دے پہن. حضرت عبداللہ ابن عمر فرمایا او خروج بنا من حاضر المسجد، اس مسجد جو میں نو لے بن اے بدتیاں دی مسجد ہے تے بدتیاں دی مسجد دے وچ میں اپنی نماز بھی نہیں پڑھدا. ہے نا اولائک هم ہون نہ بول سے تو اولائک هم الراشدون. ایمان نال دس تو کی کر دے جنازے پڑھ دے مشرکہ تے بیتیاں دے کہ نہیں؟ سچی گل کر، جنازے پڑھ دے کہ نہیں؟ انہاں دیا تعزیتہ تے دعاما کر دے کہ نہیں؟ تے انہاں دے پیچھے نمازاں چھک دے کہ نہیں؟ چھکی کھڑا ہے نا. توجہ ہے؟ یاد رکھ اگر جائز سمجھ کے پڑھ دیں تے اپنے ایمان دی خیر منا. جڑا جائز سمجھ کے پڑھے وہ مسلمان ہی نہیں، تے جے میں دکھا بیا سے پڑھ دیں تو پھر منافق ہیں. اور تو آپ چا فیصلہ کر کے نہیں پڑھ دے، اگاں تے پڑھ سے ہاتھ کھڑا کر کے آگ سرا ہاتھ نہ کھڑا کر سے. کسے بدتی دے پیچھے نماز کسے بدتی دے پیچھے کھڑ کے جنازہ نہیں. تے جیڑا مولوی تے پیر اے فرق نہ دسی اس پیچھے بھی نہ پڑے. بس کروں چاہ ہوں تو میرا خیال ہے کوئی سب سونگی ہے. تقریریں سننیاں سوکھیاں تے عمل کرنا اوکھے، لیکن عزم کر لے اور کعبہ دے رب دی قسم ایمان تے مرنا چاہندے نا
تو پھر کھڑا ہو کے مواحد بننا. صرف زبان تے کلمہ نہیں، پھر اندر اس کلمے نو لیا تے کلمہ آدھا ہی گل لے. اچھا بتر تو پڑھ دے ہو سو آج بھی پڑھے نے. اچھا اسے تسی ایک گل پڑھ دے ہو پڑھا چا تسی پڑھی بیٹھے ہو میں مانا کردہ نخلا ہو و نترو کو میں یا پجورو کا نخلا ہو و نترو کو اس دا مانا بھی پڑھ. اے بتر آخری رات دی نمازے تے بندہ اللہ نال وعدہ کر دے اللہم انا نستعینو کا اللہ میرا کی دئی تیرے سوا ساڈو سور پکار دے لائے کوئی نہیں. انا نستعینو کا تے جیڑا بندہ اس مسئلے بچ رلا مارے نخلاؤ و نترو کو جی میں پرانیا پولا تے جتی پیرے چکر دیوی دیئے اس نخلاؤ فخلا نخلاؤ اسا انج کر کے اس نو اروڑی تے مارسا تے نترو کو ایہے جے بیمان نال بائی کاٹ کرسا. نخلاؤ با نترو کو میں آپ جورو کا اوئیے جڑا اللہم انا نستعینو کا لے مسئلے دا منکرے جڑا غیرہ نو پکارے استجفا دا عقیدہ رکھ کے یا سما دا عقیدہ رکھ کے یا سفارشہ دا عقیدہ رکھ کے کسے نبیین پکارے بلینو پکارے اللہم انا نستعینو کا دا منکرے تے جڑا منکرے اللہ نال وعدہ کر دیں وضو کر کے مسجد جگہ کھڑ کے اور آدھے اللہ آج دے بعد کسے بدتی تے مشرک نال میرا کوئی تعلق نہیں. تے بعد جلے انہوں نے پیچھے مان کے جنازے پڑھ دیں تے بعد انہوں نے پیچھے نمازیں پڑھ دیں تے بعد انہوں نے آدھے حضرت مولانا مفتی صاحب تے فرشتہ دے لاکھ لعنت یا راتی جڑا وعدہ کیتا یہ او کتے گی ہے نخلاؤ با نترو کو یہ تے اللہ نال کھڑ کے وعدہ کیتے ہی وہ وعدہ تے تیرے منہ تے لگ گیا. ایمان نال دسو کو گل ہے کہ نہیں؟ کوئی نہیں. اچھا بول غیرت کرو کر سو کہ نہیں کر سو جو ہو گیا ہے اللہ ما قد سلفا. آج دے بعد کسے بدتی دا جنازہ کسے مشرک دا جنازہ کسے بدتی تے مشرک دے پیچھے نمازاں نہیں پڑھنیاں تاں تا ہندے اولائکا ہم الراشدون. اے رشدہ راشدون. نمبر 5 4 نکاح آگے 5ویں ضمانت اللہ رب العزت نے اصحاب پیغمبر دا انجام ذکر کیتا ہے. اچھا رشدہ یہ تو بڑا لمبا مضمون ہے بھائی بڑا لمبا مضمون ہے. انبیاء دی شان ذکر کیتی صادق الباد انبیاء دی شان آئی اتھے صحابہ دی شان آئی اولائکا ہم الصادقون. اے سارے سچے انبیاء دی شان میں کلمات آئے بذکر فی الکتاب ابراہیم انہو کانا صدیقا نبیہ. اتھے ذکر کیتا اولائکا ہم الصدیقون اے سارے صدیق. اور نمبر 5 قرآن مقدس انبیاء دے حالات واقعات بیان کیتے حضرت نوح دا واقعہ بیان کیتا اوصاف تھوڑے دسے تے واقعات زیادہ دسے اور قرآن مقدس صحابہ دے واقعات تھوڑے دسے تے اوصاف زیادہ بیان کیتے. پورا قرآن پڑھ لو انبیاء دے واقعات زیادہ صحابہ دے اوصاف زیادہ. عرض میں ایک کرنا چاہتا ہوں او واپس آبن کہ صحابہ تاریخی شخصیات صحابہ کیڑی شخصیات قرآنی شخصیات. دوسری فکری گمرائی او اے بے اے سمجھا جان دے کہ صحابہ بھی تو امتی ہیں نا کہ اسی بھی کہ صحابہ بھی
ہوں بولو تو میں چلا، تھک گیا ہو تو بس کر دینے۔ اچھا امتی تے اعتراض کرو تا کیڑی گل، ہم رجال نانو رجال، اور جتنی فکری گمراہین آج جتنے فرقے گمراہ ہوئے ایک دوسری بنیاد ہے، اصحاب رسول تے تبرہ کر سن، اعتراض کر سن، اس دا نام رکھ سن کہ تحقیق کر رہے ہیں، تحقیق جج بن کے بیٹھے۔ پہلے جائی تو پوچھ بھئی صحابہ دا کیس تیری عدالت بھیجا کہے، جس دی عدالت کی ہے اس فیصلہ پہلے ہی سنا دیتا ہے۔ تو اگر سمجھ گئی ہے تو گل پوری ہو گئی تے تو کون ہے تیری ہے، تینوں جج کس بنائے صحابہ دا؟ تو اپنا تعارف تو پیش کرنا بھی تو کون ہے، بوتے والی سائڈ تو ہے جنہاں دا حال تک نسب نہیں پتا، تسی صحابہ دے جج ہو، کس تھوڑی عدالت ہے صحابہ دا؟ تے کئی آج کل وکیل ہے صحابہ، بھئی صحابہ تے کیس ہی کو نہیں، تو انہوں وکیل کہہ بڑھائے۔ یہ باقاعدہ مولوی لکھیں دن کہ اشتہار تے میرا لکھنا ہے وکیل صحابہ، اور وکیل تو تاں ہوئے انہاں تے کوئی کیس ہوئے، صحابہ تے کیس کرن دی جرات بھی کسے وچ نہیں۔ توجہ ہے؟ کیونکہ جج کون ہے؟ تے قانون علی کتاب انہو لقول فاصل، جدے اللہ ساریاں صفائیاں دے دیتیا اور اصحاب پیغمبر تے کیس کرن والے ہی کافر ہیں۔ دلیل دے سائے میں نہیں، بے شک میں خطیب نہیں، دلیل دے سا۔ تینوں وکیل کس بنایا بھئی؟ وکیل صحابہ کیس ہی نہیں۔ توجہ میرے علیہ پاس سے عام امتی نہیں، اے دوسری فکری گمراہی، او ہن پیغمبر دے صحابہ، او کین عام امتی، او کین بول میں آگے چلا، او کین اگر یہ چار چیزیں آئی تسی سمجھ گئے تو انشاءاللہ عقیدہ صاف ہے۔ دوئی بیان کر رہے ہیں، دیکھو مسلم شریف دی حدیث ہے، نبی کریم علیہ السلام عمر دے آخری دنوں وچ ایویں قبرستان دی زیارت کر کے تے پیچھے آ رہے ہیں۔ قبرستان دی زیارت کرنا ثواب ہے۔ کئی لوگ تھوانا دے ایک قبران دی زیارت نہیں کرن دیں دے، اصل زیارت کرن دینے ہیں، پوجا نہیں کرن دیں دے۔ توجہ ہے نا؟ قبرستان دی زیارت کرنا مقصد دو ہو میں ایک تا قبران اللہ سے دعا کرو، جڑے مر گئے بھیرا انہاں سے اتھے ذرا دل زیادہ نرم ہوندے تے اتھے ذرا دل نال دعا کر، تے دوسرا اپنی موت رجات کر۔ اے دو کم مشروع ہی نہیں، سنن دا عقیدہ نہ رکھے نہیں تو خطری ہو۔ ویسے آج کل کئی لوگ آدھے یہ سن دے پین بے دے پین، یہ سن دے پین تو دبا کیوں آنے؟ پھر تو انسانیت ہی کوئی نہیں۔ یہ موت تو بعد بھی سن دیں تو بھائی اسے مٹی بچ رکھ کے کیوں آئیں؟ یہ کوئی معمولی مسئلہ نہیں۔ 100 آیت قرآن دی دس رہی ہے کہ مرن دے بعد قیامت تک روح جسم وچ نہیں، اور مرن دے بعد کوئی نبی ولی عادتاً سن نہیں سکتا۔ یہ مسئلہ کوئی فروعی مسئلہ نہیں، اصول دا مسئلہ۔ خیر آؤ شاید اگے آئی بنی، حالے حوالے تو بیان کرنی ہے شان صحابہ۔ فرمایا کہ بدت انا قد رأینا اخواننا، اللہ دے رسول فرمایا کاش میں اپنے بھائیوں نو بیکھ لیندہ۔ کیا فرمایا؟ میں اپنے مسلم شریف دی حدیث۔ صحابہ حیران ہو گئے، نال صحابہ بھی حیران ہو گئے کہ اللہ دے رسول کنہ نو بیکھن واسطے تمنا کر رہے ہیں، سکھ رہے ہیں، اے کون ان اخواننا؟ انہاں دے دل وچ گل آئی کہ بچے تاسا ذبح کرائی کھڑے ہاں،
وطن تے اساں بے وطن ہو گئے ہاں، پیغمبر کریم دے اشارہ تے سب کچھ اسی قربان کر کے آیا. اوزو فی سبیلی، کسے دیا اکھاں میں سلاخاں پھر گئیاں، کسے دے بچے نیزے دیا انیاں تے چڑھ گئے، کنہ دے تلواراں تے جگر سامنے کٹ گئے، کنہ دے وجود تے 70 ٹکڑے ہو گئے، کنہ دے وجود تے 72 نیزے تے تلواراں دے زخم چھپ گئے. یہ سارے کم تے سا کیتا تے اک دن آبا لسنا اخوانک یا رسول اللہ، اللہ دے رسول کیا سا تھوڑے بھرا نہیں؟ آبا لسنا اخوانک یا رسول اللہ، وہ کون تھوڑے بھرائن جنہ دے بارے آکھ رہے ہو کاش میں ویدہ اسا تھوڑے بھائی نہیں؟ کیا وجہ انہاں واسطے سکھ رہے ہو؟ اللہ دے رسول فرمایا تسی او نہیں، توجہ ہے، تسی او، تسی کون ہو؟ انتم اصحابی، انتم اصحابی، جیڑا تھوڑا عہدہ اس دیا تحریر سے ہی کوئی نہیں کر سکتا. جیڑے بعد جاسن او اصحابی نہ ہو سن، او اخوانی ہو سن. پترے تینوں فرق بھی آئے کہ نہیں؟ تے تھوڑی ڈگری سب تو اچھی ڈگری، سب تو اعلیٰ ڈگری، انتم اصحابی، تسی میرے صحابہ ہو. تے صحابیت مقام عام امتی والا مقام نہیں آ. یہ جتنا تو گمراہ ہوئے ہیں جی امتی دی غیبت کرو تے کے گل ہے، فلانے دی غیبت کرو تے کے گل ہے. نہ میرا بھائی صحابہ عام امتی نہیں، اے او امتی نہیں جنہاں نو اللہ دے رسول لقب دیتا انتم اصحابی، انتم تو جنہ دی میں گل پیا کردہ جو بعد چاسن او کونن الذین لم یعتو بعدو، او ہی نہیں کہ انہاں آمنے تے میں دنیا تے نہیں آمنا، انہاں آمنے تے میں دنیا تے میرے اتے موت آوے سی، او تا آسن اس واسطے میں انہاں نو بیک نہیں سگنا. پتہ نہیں تینوں سمجھ بھی آئی ہے کہ نہیں؟ میرے اتے کیا آوے سی، جلدی بول سو تے جلدی چھٹی ہو سی. میرے اتے کیا آوے سی موت، تے موت دے بعد میرے روزے تے بھی آسر میں نہیں بیک سکنا. موت دے بعد میری قبر تے بھی آمن میں نہیں بیک سکنا. ابن حجر ٹیبی عمدۃ القاری عبدالحق محدث دہلوی سارے بزرگ اس حدیث دی شرح بچ لکھ رہے ہیں کہ محمد مصطفیٰ سکھ دیتا ہے پر ایک خواہش تمنا پوری نہیں ہومن لگی. اس واسطے کہ موت دے بعد آمن والا نو اللہ دے رسول بھی ویک سکدے، اچھا بول ویک سکدے نہیں ہیں. اے مسلم شریف دی حدیث ہے، نال ترمذی بھی سن لے. حضرت علی نو آپ نے کم بھیجا، حاجت واسطے بھیجا، تے پیچھے بہ کے دعا کی تھی اللہم لا تمتنی حتی ترینی علی، اللہ اس وقت تک میں نو موت نہ دے میں جب تک میں علی نو بیک نہ لما، جب تک میں علی نو بیک نہ لما. کہ دسنا چاندل کہ اگر میں محمد مصطفیٰ تے بھی موت آ گئی تے علی میری منجی دے نال بھی ہوئے، میری قبر تے بھی آبے، موت دے بعد میں محمد مصطفیٰ حضرت علی نو بھی بیک سگنا، بیک سگنا. اے ترمذی دی حدیث ہے اور مسند احمد وچ آپ بیان کر رہے ہیں اللہم متنی بسمعی و بصری ما آیتنی، اللہ میرے کنہ نو بھی ٹھیک رکھیں تے اکھا نو بھی ٹھیک رکھیں جب تک میں زندہ ہاں. تے موت دے بعد اے ماں داما ہے، موت دے بعد میں محمد مصطفیٰ بھی انہا کنہ نال سن نہیں سکنا، انہا اکھا نال بیک نہیں سکنا. صحابہ نو کیا کہا لا اراکم بعد آمی حاضا،
ابو بکر و عمر نو آکھا لا اراکم بعد آمی ہاذا، اس سال دے بعد تسا میں توانو نہیں بیک سگنا، تسی مینو نہیں بیک سگنا، حالانکہ اللہ دے رسول آپ دس گیان فاتی ابا بکر، میرے بعد میرے ممبر تے ابو بکر صدیق امنے تاں بھی للکار کے آگ دیتا قبر نہ لے کہ میں توانو نہیں بیک سگنا، تسا مینو نہیں بیک سگنا۔ صحابہ تو موت دے بعد صحابہ تا اللہ دے رسول نہ بیک سگن تے تھوڑے لیٹی آلن اے بے ایمانہ دے کہ اسی بہنے آتے پہچان دے بھی اندھور بے ایمانہ آدھا کہ نہیں آدھا؟ اچھا چال یارا ایک کڑوا مضمون ہے، اس رو پھیلا رہا بنتے جواب بھی دیں دے تے صحابی پھر بھی نہیں بنتا۔ کمال تو یہ ہے نا، پتہ ہے ایمان دی رتی کوئی نہیں، یہ رسول جواب دے بے تو بات ایمان ہوئے تو بندہ صحابی بن کے آبے، سن دے بھی ان جواب دیں دے بھی ان تے اے بے ایمان صحابی نہیں بنتا۔ پتہ نہیں تو انہوں سمجھ آئیے کہ نہیں، تے اپنی بے ایمانی تے مورتا آپ لائی سانو لامن دی کی ضرورت ہے۔ دس دے کیونکہ من لکی النبی بالایمان، پیغمبر نو ویکھڑا شرط نہیں۔ عبداللہ ابن ام مکتوم نابین ہے تا بھی صحابی ہے، یہ پیغمبر دا جواب آبے، پیغمبر ساڑی گل سنے، اسے دا نائے لقا، یہ مومن ہو بے اس دی گل نبی سنے جواب بھی دے بے، ایمان ہو بے تا صحابی بن دے، ابو جہل ہو بے تے اور میں کچھ نہیں یادا انہاں کو پوچھ کے نو بھی بزرگو تسی کون ہو جیڑے آدھے اتھے لیٹی آلہ نہیں اللہ دے نبی بیکھ رہے ہیں تے حاضر ناظر ہیں، انہاں کو پوچھو آلے صحابی نہیں بنے تو پھر اسی سمجھ گیا ہیں جیڑی نسل چھوڑا۔ لیکن آج آخری کوئی گل نہیں، آج بالکل سیدھا سیدھا کام میں اور واپس آ جا، عام امتی نہیں۔ اس واسطے حدیث جتھے بھی آیا نا دفاع صحابہ اللہ دے رسول سے یانو ذکر کی تھے، فرمایا اللہ اللہ فی اصحابی اذکرکم فی اصحابی اذا ذکر اصحابی لا تسبو اصحابی، اے اصحابی دا عہدہ دیتا محمد مصطفیٰ اور کائنات نو دس دیتا، اوے کائنات والو میرے صحابہ نو عام امت تے قیاس نہ کریو، اے عام امتی نہیں۔ اس واسطے تاریخ دیا گندگیاں بچ مست ہومن والا صحابہ کوئی عام امتی نہیں ہیں، اے او امتی نہیں، او جماعت جڑی نبوت دی اینی شاہدی نہیں، قرآن مقدس دے اینی شاہدن۔ گل ایک سمجھ آ گئی، قرآن پاک دی کہا تھا گئے ہو، ایک بڑی بات چلی ہے قرآن چونکہ سارے اہل ذوق نظر آ رہے ہو۔ اللہ تعالیٰ تحویل قبلہ دا ذکر کیتا ہے، دوسرے سپارے دے بڑھے اس قبلے دا تذکرہ کر دیا ہویا تے نال ایک جملہ فرمایا کذالک جعلناکم امتاً وسطا، توجہ ہے وسا، اتنے مفسرین حیران ہو گئے، یہ پچھو تک قبلے نہیں تبدیلی دی گل آئی بھی بیت المقدس تو بیت اللہ بھی بن دے، یہ درمیان اس کے گل کی تھی کذالک جعلناکم امتاً وسطا تے اگے بیکون لتکونو شہداء بیکون الرسول علیکم شہیدہ، پیغمبر تھوڑی تربیت کرے تو سا لوگاں دی تربیت کرو۔ ایک یہ گل کی تھی ساڑھے استاد بلند علیہ اللہ دی رحمت ہوئے مولا محمد سعید صاحب رحمت اللہ علیہ اتنے گل کر دیا، فرمائیں دیان اللہ دسیا نے اوے کائنات والو عبادت دا قبلہ بیت اللہ ہے، توجہ ہے، عبادت دا قبلہ بیت اللہ ہے تے اطاعت محمدی دا قبلہ صحابہ۔ پتہ نہیں تنوں سمجھ بھی آئیے کہ نہیں؟
اگر پوری آیت ویکھے نا گھر بہ کے تے گل لاڑی سمجھ آندی ہے۔ عبادت دا قبلہ سجدے دا قبلہ کعبۃ اللہ اور اطاعت محمدی دا قبلہ محمد دے صحابہ۔ محمد تک پہنچن واسطے اطاعت محمدی نو پہچانن واسطے صحابہ لے پاسے تو رخ صحابہ در کرنا ہے، تو رخ کس در کرنا؟ آمنو کما آمن الناس ان آمنو بمثل ما آمنتم بہی فقد اہتدوا۔ فرمایا ہوئے کائنات والو صحابہ نو درمیان چو کڑ کے محمد تک نہیں پہنچ سکتے۔ محمد دی اطاعت دا قبلہ، محمد دی تابعداری دا قبلہ، محمد دی سنت دا قبلہ، محمد دی غلامی دا قبلہ، محمد دی اتباع دا قبلہ پیغمبر دے صحابہ ہی نہیں۔ کہ مطلب صحابہ او ہستی آئن جلے نبوت دے بھی رابی، قرآن دے بھی رابی، عبادت دے بھی رابی، حدیث دے بھی رابی، سنت دے بھی رابی، تے سنت تے بدعت دا بھی معیار، ایمان تے کفر دی بھی کسوٹی تے معیار تے میزان، کتاب و سنت دے فہم دا بھی کسوٹی تے معیار۔ اس واسطے یاد رکھ لے میرا انکار کریں تو کافر نہیں بندا۔ حضرت مولانا استاد العلماء ولی کامل امیر محمد ربانی دا انکار کریں کافر نہ بن سے، لیکن صدیق دا انکار کیتا، اچھا بول صدیق دا انکار کیتا کہ بن سے، کہ بن سے، کہ بن سے، کیوں؟ آکھ صحابہ نبوت دے اینی شاہد، تسی لیٹی آلان دے کیس بہون دے، تسی میں دسو کہ کیس دے گواہ تے اگر جرا ثابت ہو بنے دعویٰ خارج ہو بندے کہ نہیں؟ او عدالت بننے والے ہو یہ تھوڑے گواہ تے جرا ثابت ہو بنے تے دعویٰ خارج۔ تے نبی دے نبوت دے دعوے دے گواہ کون ہیں؟ تم تے میں تو کوئی نہیں بیکھا۔ قرآن دی قرآنیت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی سنت دے گواہ کون ہیں؟ پیغمبر دے معجزات دے گواہ کون ہیں؟ پیغمبر دے بیان دے گواہ کون ہیں؟ پیغمبر دی عبادت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی عصمت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی شان دے گواہ کون ہیں؟ پیغمبر دی احکام دے گواہ کون ہیں؟ یہ صحابہ تے جرا ہو بے تو اسلام دے پلے کک بھی نہیں رہندا۔ اس واسطے اے پوائنٹ ذہن وچ رکھ لے کہ جڑے لوگ بھی گمراہ ہوئے تاریخ دیاں گدگیاں وچ تے دوسرے نمبر تے صحابہ نو عام امتی سمجھانے۔ اس واسطے آج بھی نیٹ تے یہ گمراہ موجود ہیں اور جی فلانے صحابی دے خلاف کیتا، میں کہ تو کون ہونا؟ فرق ہے کہ نہیں؟ جی حضرت علی معاویہ دی لڑائی ہو گئی، کئی پڑھے لکھے چبل سکولی سے دے وچ کھڑے، علی معاویہ دی لڑائی ہو گئی، میں کہ پھر تینوں جج کس بنایا؟ تو تے چوہے نو حریڑ مل گئی، دو حریڑ دے دانے مل گئے، اس اتے لکھا پنسار سٹور، پنسار سٹور، تو نو کس جج بنایا؟ تو 4 کتاباں پڑھی ہیں اردو دیا، ایک پروفیسر میں نکھ دا۔ حضرت علی معاویہ دی لڑائی نہیں ہو گئی، میں کہ پروفیسر صاحب پھر تینوں کی تکلیف ہے کہ کون حق تے آئی؟ میں کہ دوئیں حق تے ہیں تو باطل تے، دوئیں کیا؟ اچھا بول دوئیں کیا نا، دوئیں کیا نا، پھر بول دوئیں کیا نا۔ علی بھی حق تے، معاویہ بھی، علی نو بکواس کرنے والا بھی گمراہ تے معاویہ نو بکواس کرنے والا بھی گمراہ، دوئے حق تے مندے ہو۔ ایتے ہوں تھوڑا ذہن اکسی یار دو بندے لڑیں تو دوئے حق تے کہ دل آدھا ہے کہ نہیں آدھا؟ بھائی دو لڑ پوندن تو دوئے حق تے کہ نہیں بھائی؟ اکل اکھیند ہے کہ نہیں اکھیند؟ چلو اس دے میں اتو دس دینا، صحابہ محفوظ ہیں، پیغمبر معصوم ہیں۔
محفوظ دی حفاظت واسطے میں معصوم دا واقعہ ذکر کر رہا ہوں. دو نبی لڑ پین. قرآن آکھدا حضرت موسیٰ حضرت ہارون دی داڑھی وچ ہاتھ رکھا. تسی بھی خیال کرو اتنی داڑھی ہائی جو حضرت موسیٰ دا ہاتھ پائے گیا. جیڑی تو اتنی اتنی رکھی بیٹھا نا اتنے تو اچھا بھی نہیں پہنچا. تے داڑھی سارے نبیاں دی سنت ہے. معلوم ہے اتنی داڑھی تو ہائی نہ کہ حضرت موسیٰ دا ہاتھ پائے گیا. تے تو جڑی خشی رکھ کے پھر دے داڑھی منامنا گناہ ہے. آکھو کہ بے وہ جڑے نہیں رکھی بیٹھے اللہ انہوں نے بھی توفیق دے دے. داڑھی منامنا گناہ ہے تے ایک خشی رکھ کے اس نو داڑھی آکھنا اے بدعت ہے. اچھا آج یہ مسئلہ بھی نہ کر دیں اگے چلو. اللہ تو انہوں بدعت چھوڑن دی توفیق عطا فرماوے. اس طرح رگڑامن دا اتنا گناہ نہیں جتنی اتنی رکھ کے اس نو داڑھی تے سنت دا نا دے بنا گناہ ہے. یہ تغییر فی الدین ہے. اتنی داڑھی تا ہے نا جو ہاتھے چ آ گئی. اس سے سارے فقہا متفق کہ مٹھی بھر داڑھی رکھنا یہ سنت ہے. ایک مٹھی داڑھی رکھنا ہے. پیغمبر کریم دی جڑی داڑھی مبارک آئی اے جڑی ہڈی ہے سارے ہاتھ لاؤ اس ہڈی تے. اے نہیں غیر مقلدہ غلط سمجھے حالے حدیثہ نہیں اللہ عقل دے بے. اے نہ کوئی تلے والی ہڈی سمجھیے. اے ہڈی نہیں اے ہڈی اے ہڈی اے سینہ تے اے ہڈی تک آپ دی داڑھی مبارک ہے. یہ تلے نہیں ہڈی نالے حدیثہ نہیں دس چھوڑو بیچارے ہم سردیاں چ بہت اوکھے ہونے انہاں دس دو اے ہڈی ہے. اور والا نو سوارنا ہے. حضرت قاضی شمس الدین صاحب رحمت اللہ علیہ انہاں کینچی رکھی ہوئی ہے. جڑا کوئی لمبی داڑھی والا بنے وہ تو تلو رکھ دے مٹھ بھر رکھ جڑی داڑھی سونی لگی. لوگاں نو ہسا نہیں سنت تے. اے اتنے داڑھی رکھ کے تے موٹر سائیکل تے دیدو ویندی پئی ہے دیدو ویندی پئی ہے تے اے تلا گنگ دی گلیاں پھردا کھڑے. داڑھی تے مذاق کرامن دے مترادف ہے یا نہیں؟ تے جڑے لوگ داڑھی تے مذاق کرسن وہ بے ایمان بن سن تے اس دا سبب ایو چبل بن سی. اے جڑا چبل جا رہے اس واسطے اس دا بھی خیال رکھو. اچھا چلو آ جا. حضرت موسیٰ داڑھی چو پکڑا سر دے والا چو پکڑا اور حضرت ہارون آدھنے جا بنا او میری اماں دے پترا. اے اماں دا نا کیوں چاہیا جو رحم آوے. او میرا ماں جایا میری ماں دے پترا. حالانکہ پیو بھی ایک آئی تے ماں بھی ایک آئی تے اماں دا حوالہ تان دیتا ہے جو دل چ رحم آوے. لا تاخذ بے لحیتی میری داڑھی بھی چھوڑ دے نہ پکڑ تے سر دے بال بھی. او بچے دے پجاری خوش ہو ویس نہیں سانو لڑدا بیک کے تے بچے دے پجاری. خدا دی قسم صرف ایو لحاظ آندا ہے. ورنہ تواڈے تاجر خطیباں دا او حال کردا جو پوری دنیا ویکھیا. جڑے 15-20 ہزار مکا کے سیزن بناندے بے ایمان اور مسئلہ توحید و سنت دا چھپا کے ادو لطیفے سنا کے تے ڈسکو تے پورے نظم تے اتے استری تلے استری تے پورے ڈسکو ڈیزائن بکھا کے تے لوگاں دا وقت بھی ضائع کر دیں ذہن بھی خراب کر دیں. انہاں دے پورے چھپر چاما لیکن گل ایا بن دی ہے جو قبراں دے پجاری خوش نہ ہوں. تو سمجھے کہ نہیں سمجھا؟ حضرت موسیٰ علیہ السلام آکھدن او میرا بھرابا ہے تیری تے میری گلے اندر بہ کے حل ہو ویسی. اے بچے دے پجاری خوش ہو ویسنی کہ دوئیں موائد لڑ دے پین. پہلے ساڑھے نہ لڑ دے آنتے ان آپس ہی لڑ پین. اس بات سے تسی بھی لحاظ کیتا کرو آپس ہی نہ لڑے کرو. سن دے پہ ہو نا موائد نو لڑائی ڈھک دی آپس ہی نہ لڑے کرو. یہ آپس ہی لڑ سو نا مشن خراب ہو ویسی.
سن رہے ہو میری گل؟ مشن نو بچاونا ہے تو آپس دیا لڑائیاں چھوڑ دیو، اللہ واسطے چھوڑ دیو۔ اس واسطے حضرت موسیٰ علیہ السلام آکھ دین، حضرت ہارون آکھ دین اے دشمنانو خوش نہ کر، شماتت آدھا۔ اللہ دے رسول بھی یہ دعا کر دین، اللہم انی اعوذ بکا من شماتت الاعداء، اللہ میں نو اس حالت تو بچا میں جس حالت تے مشرک خوش ہو ونجن، اس حالت کو میں نو بچا لمیں کہ مشرک تانے مارن، تاڑیاں مارن تے خوش ہو ونجن، ایو جی شماتت تو میں نو بچا میں۔ تو بھی دعا کیتی کر کہ اللہ ایسی حالت تو بچا لے جو تیرے دشمن تاڑیاں مارن تے خوش ہو من۔ حضرت موسیٰ دے سامنے ایک گل حضرت ہارون کیتی، ہون ذرا دسو محققہ اتھے حق تے کونے تے باطل تے کونے؟ آنکھ نہ ان کے نو باطل تھے دوئے کیا نا۔ اس واسطے مسئلہ سمجھ گن، ایک مقابلہ حق دا باطل نال ہوندئی تے ایک مقابلہ حق دا حق نال ہوندئی۔ حق دا مقابلہ کس نال؟ حق نال، اولا بالحق نال ہوندے دوئے حق تے، لیکن ایک نو دو اجر مل دیں، دوئے نے ایک اجر مل دا، اجر دا فرق ہوندا۔ اسے واسطے اللہ دے رسول خود فیصلہ کر دیتا، فرمایا میری امت دیا دو عظیم جماعت لڑ سن اور ایک جماعت چوں ایک اور ٹولا نکل سی، خبارے دیر اشارہ آئی جیڑی جماعت اس ٹولے نال جہاد کر سی او سی ہم اولا بالحق، اولا بالحق۔ اس دا مقابل، پہلا مقابل او علال حق کے تے او جماعت اولا بالحق کے۔ اس حدیث فیصلہ کر دیتا کہ حضرت معاویہ بھی حق تے، حضرت علی بھی حق تے، درجہ حضرت علی دا زیادہ، ثواب حضرت علی نو زیادہ، پر حضرت معاویہ علال حق اور حضرت علی اولا بالحق، دوئے کے ہیں علال حق۔ اس واسطے میرا بھائی صحابہ تے جرا کی تھی، اسلام تے جرا اسیا، یہ انجنا ہی تے ایک آخری گل سن لے، قرآن مقدس سے دین دے راوی دو قسم دے نہیں، ایک اور راوی جڑا اللہ کو لو محمد مصطفیٰ تک پہنچامن والا، دوسرا او طبقہ جڑا محمد مصطفیٰ تو امت تک پہنچامن والا۔ توجہ ہے؟ جڑا اتلے راوی نہیں انہاں تے بھی دشمن اعتراض کیتا، پوچھا اچھا بات ہے بھائی گن کے کون آندا ہے؟ کہ جی جبریل۔ جبریل تو ساڑا پرانا دشمن ہے، یہ تو ساڑے پیو دادے نا دشمن ہے، آج بھی انہیں آکھ دن کے نہیں، اور تو پڑھا کس کو لیں؟ وہ تو بڑا سخت ہے، ساڑے اکابر نو کافر آدھے ہون ہوئے نا بغیرت شاگرد، وہ آکھ دے آج یا استاد تا سخت ہیں لیکن میں گھیو دا گھڑا بے ایمان بڑا نرم، میں بے غیرت تے ہو بے غیرت اللہ تے اتھے یاد ہے تو بھی کافر ہیں تے جڑا تیرا او ہے نا وہ بھی کافر ہے۔ پتہ نہیں تینوں سمجھ آئی ہے کہ نہیں؟ ڈرے نہیں اگو قرآن پڑھ سا۔ انہاں کا جبریل آندہ کہ جی کہ جبریل تو بڑا سخت ہے، ساڑھے ساریاں چھپریاں اسے بنیاں، او پچھلے عذاباں میں اس دا ہاتھ تھائی۔ اساں کہیں اعتراض کیتا، یہودیاں اعتراض کیتا، اللہ جواب دیتا گل صرف اتنی آئی کہ جبریل نو اسی نہیں مندے، اگر میکائیل لے آندہ تے من گندے گزارا کر لیندے۔ اللہ نے جواب دیتا من کانا عدوّن لے، پڑھو پڑھو شاباش، عدوّن لے جبریلا ومیکالا، آگے ذرا پڑھو، فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ، آگے پڑھو، آگے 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 فَإِنَّ اللَّهَ عَدُوٌّ پڑھ ذرا، إِنَّ اللَّهَ عَدُوٌّ
علماء موجود ہیں. پہلے جبریل دا ذکر ہو گیا, میکائیل دا ذکر ہو گیا, فرشتہ دا ذکر ہو گیا. عربی دا قاعدہ ہے میں جدو پہلے ایک چیز دا ذکر ہو جاوے دوبارہ ذکر کرنا ہوئے اتے ضمیر آندی ہے, اتے آمنا چاہی دائی ان اللہ عدو اللہ ہم, اے ہم دا مقامی اللہ ہم نہیں ذکر کیتا, تیسم ظاہر ذکر کیتا. سارے مفسرین علم معانی دا جس نقطہ بیان کیتا انہوں تے گل کھولی, اتے سم ظاہر آیا ہی فتوہ لامن واسطے, اتے سم ظاہر آیا ہی بول فتوہ لامن واسطے. فتوے تو ڈردا تو نہیں پیا, اے فتوہ نہ مننا تے اپنی خیر بنا میں. ان اللہ عدو للکافرین, ان اللہ پکی گل ہے اللہ عدو للکافرین, اللہ کافر دا فتوہ لایا. اللہ پکا دشمن اس کافر دا جڑا قرآن تے رابعہ تے اعتراض کر رہے ہیں. اتلے رابعہ تے اعتراض کیتا, اللہ ٹھوک کے فتوہ لایا یا اللہ اے تو اتلے رابعہ تے تلویں رابعہ دا منکر کے بنسی جڑے تلے کھڑے. فرمایا ہاں محمد الرسول اللہ والذین معہو. اے بات ذرا پڑھو کہ بے کافروں کے ساتھ بڑی نرمی کرتے ہیں, نہیں پڑے نرم ڈند کر دے. یہ لوگ سمجھے اخلاق ڈند کڈن دا نا ہے تے لاہوریاں دے زیادہ ڈند کڈن دا نا اخلاق نہیں, مشرک دے ڈند کڈ گنن دا نا اخلاق ہے. پتہ نہیں تینوں سمجھ بھی آئی کہ نہیں. فضربر رکاب موٹیاں گردنا تروڑن دا نا بھی اخلاق ہے. تو اخلاق دا ماں نہیں اور کیتا. فرمایا انہوں شانہ دیتیاں معاہو, بڑی عظمتہ تے شانہ دے دیتیاں. اللہ کیوں؟ اے ابو بکر عمر عثمان سارا نو لے آیا قرآن اس رکوج آخر تے ذکر کیتا. شانہ اس واسطے دیتیاں تا جو محمدی دا دل ٹھر بنے لے یوجب الذرہ, تاکہ محمد دے امتی دا دل ٹھر بنے شانہ سن کے. بھلے یغیظ بہم الکفار, اور تاکہ کافران دا ہاں ساڑا کافران دا جگر سڑ بنے. کافر سڑ دے رامن تے محمدی ٹھر دے رامن. معلوم ہوندے جڑا صحابہ دا نا سن کے ٹھر بنے او محمد دا سچا امتی, تے جڑا کسے صحابہ دا نا سن کے سڑ بنے کیے بن دے لے یغیظ بہم الکفار. اللہ دو رتبے معین کیتے. اتلے رابعہ دا انکار کرے تا بھی کافر, جے تلویں رابعہ دا انکار کرے تا بھی کافر, کیونکہ پورے اسلام تے جرا کر رہی ہے, قرآن تے جرا کر رہی ہے. اے مسلمان نہیں. اے تیسرا پوائنٹ تے چوتھی گل بس کراں بڑھے تو تھک گئے. چوتھی گل مختصر سن لو. صحابہ دا مسئلہ فروعی مسئلہ نہیں, صحابہ دا مسئلہ یہ فروعی مسئلہ نہیں. آج کل مفتی بنے پہ ہیں بڑے بڑے تے مشین لگی ہے مدارس سے. 8 سال دے جاہل نو 1 سال اس مشین اچ رکھ دیں. ہوں دا بالکل جاہل ان پڑھ الف نو کلی جانن والا تے سال تو بعد اتے بورڈ لا دیں مفتی شہر مفتی صاحب. وہ بھی سمجھیں دے میں مفتی ہاں, حالانکہ سارے فارمی مفتی ہیں. یہ حق سچی گل کر رہے ہیں. اگر کسی مفتی نو فخر ہوئے تو میرے سامنے صرف صفحہ عبارت دا پڑھے.
میں اس کو سوچ لا کے پتہ کراں بھی کس درجے دا مفتی تھوڑے سامنے سارے مفتیان اے جی یہ مسئلہ کین جائی یہ اکھے مفتی صاحب نے فرمائے اور کیڑا مفتی اور جڑا مشین چ نکل کے آئے مفتی اور مفتی واسطے شرط ملکہ اجتہاد دا ہونا ساری کتاباں میں لکھے ہے اگر اجتہاد دا ملکہ نہیں اس دا فتویٰ دیونا ہی حرام ہے یہ نہیں کہ سال دا کورس کر کے تے مفتی اعظم بڑھ کے آگئی ہے سب تو بڑا دین نو برباد نہ مفتیاں کیتے سال والے کورس والا 2 سال لائے تے سال لایا پتہ ککھ دا نہیں اور تحدیث بھی نعمت دے طور تے آکھدا کراچی دے بڑے بڑے مفتی پشاور دے مفتی جڑے ویلے فتویٰ اگے پیچھے تو ساڑھے ہوتے فتوے لیندے تے جڑے ویلے مسئلہ پھس جاوے تو پوچھ دے ساڑھے کلوں یہ مسئلہ کینجے تو بہت سارا نہیں میرے کو ریکارڈنگ بھی موجود ہے کسی شک ہو بیتے یہ ہون سنیں تو بعد فون نہ کریں تو انہوں دی مرضی اس واسطے یاد رکھ مفتیاں دا دماغ خراب ہے جی فروئی مسئلہ ہے ایدے کو پہلے پوچھ فروئی مسئلہ آدھے کس نو ہے جی میں توانو آدھے صحابہ کا مسئلہ جو ہے نا یہ صحابہ یہ سماع موتا کا مسئلہ نا صحابہ کا اختلافی مسئلہ ہے دور بے ایمانہ اس دا مطلب تو ہے کچھ صحابہ قرآن نو مندے ہیں کچھ نہ مندے کیا خیال ہے تھوڑا قرآن دی 100 آیت بیان کرے تھے صحابی اختلاف کر سکتے ہیں اس بیچارے نے اتنی نہیں پتا بھئی او ہائی ایک جزی دی گل کلیب بدر علی ایک جزی دی گل ہے اس پھٹ کر دیتا عادتاً سماع موتا تھے تو پھر طالب علمہ نے کہا تھا جی فروئی مسئلہ ہے میں آکے تیرا نسب ہی فروئی ہے اس سے کڑی قطعیت موجود ہے اور جیڑا مسئلہ نس قطعی نال ثابت ہو بے وہ فروئی نہیں ہوندہ فروئی مسئلہ وہ ہوندہ ہے جس تے نس قطعی موجود نہ ہو بے توجہ ہے نا جتے قرآن تی ایک نس قطعی موجود ہے وہ مسئلہ فروئی نہیں وہ مسئلہ اصولی ہے وہ مسئلہ کہے بے اور تمام فقہاء متفق کہ قرآن دے او حکم حدیث شریعت دا او حکم جڑا قطعی طریق نال ثابت ہے کس سے ایک حکم دا انکار کرے تا بھی کافر بن بیسی کوئی معمولی مسئلہ نہیں پورا دین فروئی بڑا چھوڑے اے بھی فروئی ہے او بھی فروئی ہے صحابہ دی عظمت فروئی نہیں صحابہ دی سکاہت قطعی ہے کہ بے صحابہ دی سکاہت قطعی اور ضابطہ ہے بے اے آج کل جڑا نیٹ تے کام ہو رہا ہے نا میں اس کا جواب دے رہی ہوں صرف لیٹی آلن نہیں پوری دنیا آلن جواب دے رہی ہے کہ قانون قرآن دے بے ان الظن لا یغنی من الحق شیئا اس آیت دے 2 معنی ایک معنی ہے بے قطعی دلیل دے مقابل ظنی چیز کم نہیں آندی ظن والی چیز قطعیت دے مقابل نہیں آ سکتی عظمت صحابہ قطعی صحابہ دا جنتی ہومنا قطعی صحابہ دا مومن ہومنا قطعی صحابہ تے اللہ دی رضا دے فیصلے قطعی اے اصول دا مسئلہ ہی اس واسطے اگر جرات صحابہ تے جرا پیش کر تے کوئی قطعی دلیل لا قطعی دے مقابلے کیڑی دلیل آسی قطعی دلیل بخاری بھی قطعی نہیں بخاری دی ہر روایت قطعی نہیں مسلم دی ہر روایت قطعی نہیں حدیث دی ہر روایت قطعی نہیں اگر بخاری مسلم ابو داؤد ترمذی ابن ماجہ وچ ایہو جی روایت آ جاوے جڑا کسے صحابی تے جرا کرے کسے صحابی دی سکاہت دے خلاف ہوے اور روایت تے مردود ہوتی صحابہ دی عظمت انہاں راویہ دی عظمت تو بہت زیادہ بلند ہے تو تاریخاں لے کے پھر دے فلانی ابن اسیر چ لکھے ہے تے خلدون چ لکھے ہے تے فلانے چ لکھے ہے میں کہ صحابہ دی عظمت دا مسئلہ ہی اتنے تو بخاری نہیں چل دی
اللہ کرے تینوں سمجھ آ بھئی اتنے تا بخاری دی روایت بھی نہیں چلتی، مسلم دی روایت بھی نہیں چلتی، کیونکہ قطعی دے مقابلے زن نہیں چلتا، خبر باید نہیں چلتی۔ اور میں نہیں آکھدا ابن حجر اسقلانی ایہی گل کیے، ابن اسیر ایہی گل کیے، سب محدثین ایہی گل کیے، تے کوئی ناراض نہ ہو میں مفتی شفیع بھی ایہی گل کیے کہ ایک میں اصولی مسئلہ فروعی مسئلہ نہیں۔ اس واسطے جے صحابہ تے جرا کرنی آتا دلیل کے لامنی پوسی، اچھا بول کتی۔ ایک بندہ ایسی مودودی وہ میرے کو لا گیا، یہ بیچارے سکول پڑھے ہوئے ہوں، مدرسے تو خود مودودی صاحب بھی نہیں پڑھے، سکول ہی پڑھے۔ وہ میں نے آکھدا کہ میں قرآن چو ثابت کردہ کہ بڑی گل ہے، حضرت احد کے مقام پہ صحابہ نے غلطی نہیں کی، قرآن میں موجود ہے۔ پروفیسر صاحب اچھا احد کے مقام پہ جیا، میں آکے پھر اللہ تذکرہ کیتا، آکے کیتا، میں آکے بے ایمان میں بنے پوری گل دسے، کیوں نہیں کیتا؟ حضرت جی اللہ دسیا ہے نا انہیں تو غلطی ہو گئی، میں آکے اینج نہیں دسیا، اللہ کچھ اور بھی دسیا۔ حالانکہ گل ٹھیک ہے، سب تو بڑی غلطی صحابہ دی اوہی ہے عہدہ دی، اصل صحابہ نے محفوظ آکے معصوم نہیں آکے، سب تو بڑی غلطی کی آئی، پریشان ہو گئے وہ سارے تو بڑی غلطی کی آئی کہ پیغمبر دے دند شہید ہو گئے، درا چھوڑا، جتی ہوئی جنگ فتح ظاہری شکست سے بدل گئی، حقیقتاً تو صحابہ شکست آ ہی نہیں سکتی، ظاہری شکست سے بدل گئی، 70 صحابہ شہید ہو گئے، زخمی ہو گئے۔ اس غلطی تو کوئی بڑی غلطی ممکن ہی نہیں جتے نبی دے دند شہید ہو جائے، توجہ ہے۔ لیکن اللہ کی نے ذکر کی تھا، میں آکے مولویہ دینہ پڑھ پوری پڑھ، اللہ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ عَفَا اللَّهُ عَنْهُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ۔ اتنی بڑی غلطی بھی ہو گئی، اللہ نے فرمایا میں نے اپنی عزت کی قسم معاف کر دیتا۔ اتنی بڑی غلطی بھی ہونا بول سے، اتنی بڑی غلطی بھی معاف کر دیتی۔ معافی دا اعلان پہلے کیتا، معافی دا اعلان کیتا، میں کہ یہودی نہ بن ادھی پڑھ کے تے ادھی نہ چھوڑ، غلطی ذکر کیتی نال دسیا اوے کائنات والو اگر صحابی کو لوں اتنی بڑی غلطی بھی ہو جاوے تے میرا فیصلہ لہم مغفرۃ ورزق کریم۔ وآخر دعوانا الحمدللہ۔